نبی دیو یارو اللہ دے نبی دیو یارو تہاڈا دوست دنیا تو چلے گئے نے تہاڈے نبی دنیا تو چلے گئے نے مسجد مدینے دے اندر مسجد نبوی دے اندر 12 ربیع الاول دا دن نے 12 ربیع الاول دا دن نے اللہ اکبر اللہ لوگ آندے نے وہابی تفرقہ پاندے نے وہابیاں گلاں وہابی گلاں چنگیاں نہیں کردے آ کتاب میری نہیں ایک کتاب تہاڈی ہے اس کتاب دے اندر 12 ربیع الاول والے دن میرے نبی دی وفات لکھی ہے اللہ اکبر اللہ اس کتاب کا نا سیرت مصطفیٰ جان رحمت ایک کتاب پتہ ہے کہ دی احمد رضا خان بریلوی سب کہو رحمت اللہ علیہ اللہ اکبر اللہ اے انہاں دی کتاب ہے 12 ربیع الاول والے دن مدینے دے اندر قیامت تاری سی 12 ربیع الاول والے دن ماں فاطمہ دی آنکھاں دے اندر آنسو سن 12 ربیع الاول والے دن حضرت امام حسین رو رہے سن 12 ربیع الاول والے دن حضرت امام حسن رو رہے سن 12 ربیع الاول والے دن ابو بکر رو رہا سی 12 ربیع الاول والے دن میرے نبی دا ابو عمر رو رہا سی اللہ اکبر اللہ اکبر اللہ او یارو پچھلیاں گلاں چھڈ دیو ساریاں گلاں چھڈ دیو میرے نبی دی اوٹھڑی جے تے میرے نبی سواری کریا کر دے سن میرے نبی دی جان تو بعد امام ابن حجر لکھ دینے مدینے دے اندر لبدی پھر دیئے کدی مدینے دے اندر کڑی گلی دے اندر کم دیئے کدی کڑی گلی دے اندر پچ دیئے اس اونٹھڑی نو نبی پاک نظر نہ آئے 14 دنہ تو بعد اونٹڑی بھی مدینے دے اندر فوت ہو گئی ہے مدینے دے اندر اس اونٹڑی نے بھی نبی پاک تو بعد چلی گئی ہے اللہ اکبر اللہ تو بتیاں لانا ہے تو کیک کٹنا ہے تو نشے کرنا ہے تو سارا کچھ کرنا ہے میں تینوں کچھ بھی نہیں آکھاں گا جو مرضی آکر ہے میرا حق ہے میں تینوں سمجھانا ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار جدو نبی پاک اپنا جہاں دنیا تو چلے گئے انج کر کے سارے صحابہ امی جی عائشہ دے حجرے دی اندر آگے نے حضرت ابو بکر بھی آگے حضرت عمر تلوار پکڑ لئیے حضرت عمر آندے نے جنہیں آکھیا نبی پاک دنیا تو چلے گئے نے میں ہو دی گردن تن تو جدا کر دیاں گا حضرت ابو بکر آندے نے عمر یار کس طرح دیاں گلاں کرنا ہے فرمایا نا نبی پاک دنیا ایک کوئی نہ کہ نبی پاک دنیا تو چلے گئے نے تی حضرت ابو بکر رضی اللہ تعالی منبر تے چڑھ کے بیٹھے نے تی حضرت ابو بکر نے قرآن پاک دی ایک ہی آیت پڑھی ہے کتنیاں صدیاں تو بریلویاں اہل حدیثاں دا پس اندر اختلاف ہے اختلاف نہیں ختم نظر ہوندا او یارو قرآن پاک دی ایک آیت تو اختلاف ختم ہویا ہے اللہ اکبر اللہ بریلویاں دے نے اسی وہابیاں دی مسجد دے اندر نماز نہیں پڑھنا وہابیاں دے نے اسی بریلویاں دی مسجد دے اندر نماز نہیں پڑھنی دیوبندیاں دے نے اسی نہ دے پیچھے نماز نہیں پڑھنی او یارو قرآن تے ایک کے رسول تے ایک کے نبی تی ایک کے اللہ ہی ایک کے نا اللہ اکبر اللہ وہ جڑا مولوی اس طرح دی گل کرے انہوں ممبر تو پھڑ کے تھلے لا دیو مولوی جی جاؤ تسی جا کے کر دے اندر سو جاؤ اس طرح دیاں گلاں کسے امام نو نہ کرن دیو اللہ اکبر اللہ نبی پاک دے ابو بکر نے کی آکھی آئے ابو بکر کہندے نے عمر چپ کر جاتے نو نہیں غلطی سمجھ آئی نبی پاک دنیا تو چلے گئے نے فرمایا کتھے دلیل دیو نا مینوں دلیل دیو نا مینوں دلیل دیو نا حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نے قرآن پاک دی آیت پڑھی ہے کڑی آیت پڑھی ہے فرمایا وما محمد الا رسول وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افائماتا ابو بکر نے انج کر کے عمر نے تلوار تھلے سٹ دیتی ہے قرآن پاک دیے تے ایک ایت ہے انہیں ابو بکر تے عمر دا رولا ختم کر دیتا ہے پورا قرآن ساڑھے اختلاف کدوں ختم ہونگے اللہ اکبر اللہ یارو ساڑھے اختلاف کدوں ختم ہونگے اللہ اکبر اللہ انج کر کے